اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مکھن جٹ پنجابی چینل ولوں تمام سنن والیاں نوں السلام علیکم۔ تو حضرات گرامی، ایہہ اک ویڈیو لے کے میں تہاڈی خدمت چ حاضر ہویا۔ 46/12L، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال، جامع مسجد چ ایہہ اج جیہڑی تاریخ آ، اوہ ہے آ جی جناب، 12 جمادی الاول تے 16 جنوری، 16 جنوری دی عصر دی نماز ایہہ ادا کیتی جا رہی آ۔ مفتی سعید صاحب ایہہ جماعت کرا رہے نیں، پچھے مقتدی نماز نیتی کھڑے نیں۔ ایہناں چ اک شخص حبیب اللہ عرف بگا بابے میرو کا، اوہ وی نماز ادا کر رہیا۔ مفتی صاحب ہوراں دی رائٹ سائیڈ تے اوہ کھڑا وا۔ اک رکعت پوری کرن توں بعد جدوں دوسری رکعت چ اوہ کھڑا ہویا وا، اوہدے تے اجل the time آ گیا، وقت مقرر آ گیا، موت the time آ گیا۔ پچھے گریا، گردیاں سار ای اوہدی جان پرواز کر گئی، روح مسافر ہو گئی۔ کیا سعادت دی موت آئی آ اوہنوں، ایہہ میں تہانوں ہن وکھا رہیا واں۔ ایہہ پہلی رکعت دی ادائیگی ہو رہی آ۔ ایہہ دیکھو، پہلا سجدہ ہو گیا، ایہہ دوسرا سجدہ ہو گیا جی۔ ایہہ ہن تسیں غور رکھنی آ، مفتی صاحب ہوراں دے سجے پاسے حبیب اللہ عرف بگا بابے میرو کا، ایہہ ہن کھڑے ہوئے آ۔ ایہہ سجی سائیڈ تے دیکھو، ایہہ شخص تہانوں ڈگدا ہویا نظر آئے گا۔ تے ایہہ دیکھو جی، ایہہ اوہ ڈگ پیا تھلے۔ ایہہ کیمرہ دوبارہ وکھا رہیا۔ ایہہ دیکھو جی، ایہہ سامنے صاف نظر آ رہیا، CCT کیمرے دے نال ایہہ تصویر لئی گئی۔ ایہہ ڈگیا جی ایہہ، اور ایہہ ڈگیا وا، فیر اک واری بیٹھا وا، فیر ایہہ ڈگا جی۔ ایہہ دیکھو، دو تن دفعہ کیمرہ دکھا رہیا۔ کیا سعادت دی موت آ۔ ایہہ دوسرے لوکی، چودھری محبوب جا رہیا، ہور پریوں کوئی لوک جیہڑے آ رہے جنہاں ہجے نماز نہیں سی نیتی، تو ایتھے ایہدی جان مسافر ہو گئی۔ مکھن جٹ ایہنوں خراج تحسین پیش کر رہیا کہ ایہدا خاتمہ بالایمان ہویا، بڑی آئی سعادت دی موت ہے جی۔ دوجی رکعت چ روح پرواز کر گئی، ایہہ تے بڑی عبادت دی موت ہے جی۔ تے ایہنوں، اس موت نوں کون جھٹلا سکدا؟ ایہہ تے ہے حقیقت دی موت ہے جی۔ تے مکھن جٹا ایہو جہی موت منگیے، ایہہ تے بڑی شہادت دی موت ہے جی۔ مکھن جٹا ایداں دی موت منگیے، ایہہ تے بڑی شہادت دی موت ہے جی۔ بڑے بڑے حاجی نمازی ایداں دی موت دی خواہش کر گئے، لیکن نصیباں والیاں نوں ملدی آ۔ حبیب اللہ عرف بگا بابے میرو کا، ایہدی جناب اک صفت آ سی، اوہ ہن تے مرحوم ہو گیا، ایہدی صفت سی کہ مہمان نواز بڑا سی۔ جیہڑا بندہ ایہدے کول جاندا سی، سرہانا پیش کردا سی، حقہ پیش کردا سی، نال تھرموس چاہ دا رکھیا ہوندا سی، چاہ دی پیالی وی پیش کردا سی، چاہ دا کپ پیش کردا سی۔ میرا یقین آ مینوں کہ جیہڑی ایہدی مہمان نوازی سی نا، اوہدے تے اللہ دی ذات نے ایہنوں ایہہ جناب ایہہ سعادت دتی کہ ایہنوں نماز دی حالت چ موت آئی، نماز وی اوہ جیہڑی جناب عصر دی نماز آ، دوسری رکعت چ موت آ گئی۔